او سونیا اللہ دے رسول دے سامنے پہاڑ عرض کردا ہے سونیا میں جیسے سنیا وقود الناس والحجارہ جس دیار دا سنیا جو اگ دا بالن یا انسان ہون گے یا پتھر ہون گے پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان دا معنی دسنا وا اللہ تعالی نے کلام دی آیت پاک وچ ایک ترتیب رکھی ہے پہلے فرمایا قود الناس بالن انسان نے والحجارہ اور پتھر نے پہلے انسان دا ذکر آیا ہے پھر پتھر دا ذکر آیا ہے وہ جھلیا پہلے انسان نو دوزخ وچ سٹیا جانا ہے پاک نبی فرمایا ہے فرمایا نا فرمانا نو کافراں مشرکاں نو بدبختاں نو جڑے رب تعالی دے حکماں دے خلاف جڑے رب تعالی دے باغی جڑے رب دے نا فرمان سن پہلے انہاں انساناں نو سٹیا جانا ہے تے جیسے جہنم دی بھوک نہیں مرے گی او دی بھوک حالے پوری نہیں ہونی اس لے پروردگار عالم جل شانو جہان دے او پتھراں پہاڑاں نو اٹھا کے جہنم وچ سٹاوے گا جہنم دا پھر پیٹ نہیں بھرنا حتیٰ کہ قدرت والا قدم پروردگار اتوں رکھے گا تے غضب تے خوف دی وجہ نال ڈردیاں ہویاں او دی بھوک مر جائے گی او سونیا جہنم اسلے بھر جائے گی پاک نبی سرور فرماؤندے نے فرمایا کائنات دے انسان تے کائنات دے پہاڑ اگر اس دوزخ وچ پا دتے جاواں دوزخ دا پیٹ نہیں بھرنا تے پہلے کنے جانا ہے انسان نے اتوں جانا ہے پتھراں نے کی مطلب ہے دوزخ دے تھلے والے پاسے انسان اتلے پاسے پتھر او جھلیا اتنا پروردگار نے وضاحت نال جہنم دا تعارف کروایا ہے تے رسول اکرم نے دسیا وے لیکن ہائے افسوس سانو علم ہی لے گئے انگریز والے اترے جنہ اس پاسے توجہ ہی نہ جان دتی جنہ جنت دوزخ دی لالچ یا خوف نہ آن دتا جنہ اے فکر نہ آن دتی جو آخرت والا ٹھکانہ کیویں دا ہوے گا جنہ اے علی فکر صرف دنیا وچ مبتلا کر دتی اچھا ایتھے دنیا تے رہ تے کھانا کیویں وے ایتھے دنیا تے رہ کے پینا کیویں وے ایتھے دنیا تے رہ کے پاؤنا کیویں وے ایتھے دنیا تے رہ کے مکان کیویں بناونے نے ایتھے دنیا دی زندگی اسا کیڑی تھاں تے گزارنی ہے دنیا دے وچ سہولتاں کیڑیاں کیڑیاں سفر کیویں کراں گے ٹراں گے پھراں گے کیویں سیر کتھے کراں گے اے اوترا لعنتی دنیا دے جہان دیاں نعمتاں والی توجہ کرائی رکھی او لعنتی کافر شیطان دی ویکھ کے دی سازش مسلمان دے ایمان نو او پاک نبی انج دا بنایا سی جنہ دا دن اسلام دا عمل کردیاں گزردا سی تے رات جہنم تو بچن دے فکر لیکن کافر نے کیویں دا چا بنایا ہے او کافر اپنی تعلیماں دے نال انج دا چا بنایا ہے ساڈے ماحول معاشرے دے انساناں نو جتھے ارباں دی تعداد وچ مسلمان کائنات دے وچ آئے نے اس ویلے پاک نبی دے یار تھوڑے سن لیکن ایمان زیادہ سی اس ویلے مسلمان